السلام علیکم دوستو کیا حال ہے؟ امید کرنا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہو سو اگے بھی تو پتہ ہے ماکھی لہنے ہونے اج ماکھی لہاون دا کوئی نواں ہی طریقہ ہے کیونکہ گرمی دی وجہ کنوں ماکھی لہاون دی چھٹی کیتی پیا سے تے امباں دا بوٹا ایک مل گیا اودے تے امب بھی کھڑے تے ماکھی بھی بیٹھا آئی اساں کہ چلو امب بھی کھا گئے تے شکار ول کرن دا مزہ ہی تاں ہے نا کہ نال شکار ڈبل تھیا ونے تے اج ڈبل شکار تھی گئے لوگ استاد چڑھدا پیا آم دے اوتے بوٹے دے اوتے اسا جی کنڈی چاہ دے ماں آؤ کنڈی گنو خیال نال پر ماکھی بیٹھی وے تے اے دیکھو پہلے کھڑے تلے کھاڑ کے پٹے سے آم تے اے سامنے ماکھی بیٹھے بڑا چھتا بیٹھے اللہ پاک خیر کرے دیکھو اے انشاءاللہ ہن چڑھدے پے اے بالٹی پئی ہے اے داتری اے سارے اوزار ریڈی نے پے دھواں تے بس انشاءاللہ ہن چڑھدے پے کہ استاد دیکھ کے خیال نال ماکھی دے نال گیا کھڑا دھویں تو بغیر آم خیال نال پٹ کے ماکھی کو لگا تا بات کنے نواں کام نہ تھی ونے سگریٹ لا کھڑائی وی دے اے مزے دے آم دی یار کتنا مزہ آسی کھاون تے دیو اے استاد تھوڑا خیال نال کھاڑ کے نہیں او کام وہ نہ تھی وے کہ نکو مینوں آم لے دے آیا ٹل بازار ماکھی دے اوتے کھڑا کہ نہیں ٹل بازار نہ تے ماکھی دی کھا دے کرو نہ کر اج تم چسکرے نے پنا ماکھی دے خیال کر پرو چلو بہن میں دھواں چاندے پے چڑھ دے پے استاد ہیں اے آم نکلا پڑا رکھ رہے میں شور او تھام رکھ رہے امباں دے کٹھے بسم اللہ الرحمن الرحیم چڑھ دے پے استاد دھواں دے پے اے پکڑو اے ہنگ دے وچ پا کھڑا دھویں کو دوستو اے ماکھی دے جڑا چھتا بیٹھے وے استاد پسینو پسین تھیا استاد صاحب کی دے جھکا کیوں دینا یہ دیکھو کہ مزے دے آمب کھڑے یہ چھتا ہے اسیں گندے تے خطرہ مول ودے باقی اللہ پاک خیر کرسی انشاءاللہ پسینو پسین تے کھنے یہ بار استاد صاحب تاں آمب پٹ کے تھک کے نا آم تے دیکھو بہ گئے پسینو پسین تھیا بڑا کیا ہے استاد دی ختم تھیا بیٹھے وے اللہ خیر کرے بس ہن سارا کام رہ گیا صرف ماکھی لاونا آمب مکمل طور تے پٹی چکے ہیں انشاءاللہ یہ کو لہنے ہیں تو کو دکھانے ہیں کھاندے بھی ہیں تے وقت گھر والے پاسے بس یہ دیکھو ماکھی لہا کے لے آئے ہیں تلے آئے ہیں تو کل تلے کچھ یہ نظارہ نہیں کہ دیکھو استاد امب چونڈا ودے تے امب بھی امب ہیں چارے پاسوں دیکھو اور جڑے دوست آتے ہیں نا کہ خالص چیز نہیں ملتی جائیں بھائی کو خالص ماکھی ضرورت ہوئے سارے نال رابطہ کرے سی نمبر تو بایو وچ میرا ہے پیا خالص پیور جنگلی شہد تمہاری اکھیں دے سامنے لا کے تو آپ کو دے سوں اوکے رافیز